بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک کی ذات واسطے. کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو مختلف مقامات تو قرآن پاک دیاں آیات تلاوت کیتا ہے. ان آیات دے اندر پہلی آیت سورہ یاسین آیت نمبر 12 ہے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، اِنَّا نَحْنُ نُحْيِي الْمَوْتَى، کہ بے شک اسی خود زندہ کرنے والے ہیں اور موت دین والے ہیں. وَنَكْتُبُ، اور اسی ہر چیز نو لکھن والے ہیں. مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ، جیڑیاں تسی اعمال دے نال اگے واسطے محفوظ کروا لیاں اور جنہ دے آثار اور نشانات موجود نے. وَكُلَّ شَيْءٍ، اور ہر چیز احصیناہ، اللہ فرماندے نے میں شمار کر رکھیے. فی امام مبین، ایک روشن کتاب دے اندر ہر چیز نو میں محفوظ کر لیا. اور قرآن پاک دا دوسرا مقام سورۃ الزاریات دی آخری آیات
کہ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، کہ اگر کوئی شخص ایک ذرہ برابر نیکی کرے گا تو اس دا اجر و ثواب عطا کر دیتا جائے گا۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، اگر کوئی شخص ایک ذرہ برابر گناہ، غلطی یا خطا کر لے گا، اس دی بھی سزا اللہ پاک اس نو دیں گے۔ انسان اس کائنات دے اندر اللہ رب العالمین نے پیدا فرمایا تاکہ کائنات دی ہر چیز انسان دے تابع کر دیتے، اور صرف انسان دی تخلیق دا مقصد اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ان الفاظ دے نال ذکر فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، اللہ پاک فرمان دینے میں انسانات جنانوں اپنی عبادت واسطے پیدا کیتا۔ عبادت دا تقاضا، عبادت دا مقصد کی ہے؟ اگر اللہ پاک نو سجدیاں دی ضرورت ہوندے کہ اللہ پاک نے فرشتیاں نو حکم اور آرڈر کر دینا کہ ساری عمر سجدے دے اندر میریاں تسبیحات نو بیان کر دے رہو۔ اگر اللہ پاک نو سجدیاں دی ضرورت ہوندے تے اللہ پاک نے فرشتیاں نو آرڈر کر دینا سی ساری زندگی سجدیاں دے اندر اس مخلوق نے اپنی زندگی گزارنی سی۔ جس وقت اللہ پاک نے انسان نو پیدا فرمایا، اللہ پاک نے فرشتیاں دے سامنے بات رکھے کہ کائنات دے فرشتیوں، زمین تے میں اپنا خلیفہ پیدا کرنا چاہنا۔ تینا فرشتیاں نے پہلی بات اللہ پاک نو کہی، اے اللہ کیا ایسی مخلوق نو پیدا کرنا چاہنا جیڑی تیرے اس کائنات تے جا کے تیری نافرمانی کرنے والی ہوئے گی؟ اے اللہ ایسی مخلوق دی تخلیق چاہنا ہے، اے اللہ جیڑی کائنات تے ایک دوسرے دی قتل و غارت کرے گی؟ اے اللہ ایسی مخلوق پیدا کرنا چاہندے ہو کہ اے اللہ جیڑی کائنات دے اندر جا کے ظلم و زیادتی کرنے والی بن جائے گی؟ کہ اللہ پاک نے اعلان فرمایا اے میرے فرشتوں، میں جو جاننا تسی اس تو بے خبر اور لا علم ہو۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک قیامت والے دن فرشتیاں دے سامنے اس بات تے فخر کرنگے کہ اے فرشتیوں، انسان دا انکار کرن والے سو، لیکن آج اے ہوئی انسان اس دے نامہ مال نو دیکھو کس قدر نیکیاں دے نال اے دے نامہ مال پڑے نے۔ اگر نمازاں والے پلڑے پھولی جائیے تے بندے دیاں نمازاں ہی موجود نے، اگر زکاة والے پلڑے پھولے جائیں، زکاة والے اوراق پلٹے جائیں، انہاں دے اندر میرا بندہ اللہ دے راستے دے اندر زکاة دین والا ہے، میرا بندہ اللہ دے راستے دے اندر میرے راستے دے اندر خرچ کرنے والا ہے۔ کہ آیا آقا علیہ السلام نے فرمایا کہ چند اعمال ایسے نے جنہ دا عمل تے تھوڑا جائے لیکن اللہ پاک نے اجر و ثواب بہت زیادہ لکھ دیتا ہے۔ انسان نماز پڑھن واسطے کروں با وضو ہو کے یا مسجد دے اندر آ کے وضو کر دائے، اپنے جسم نو مشقت دیندا ہے، رکعات پڑھ دائے، رکوع تو بعد سجدہ، سجدے تو بعد تشہد دے اندر بیٹھ دائے، اپنا وقت لگاندا ہے، لیکن چند اعمال ایسے نے جڑے بالکل مختصر جے، چھوٹے جے، لیکن اجر انتہا درجے دا۔ انشاءاللہ آج دی خطبہ دے اندر ان 5 اعمال دا میں ذکر کروں گا جڑے میرے محبوب پیغمبر نے ذکر فرمائے۔ یہ چھوٹے چھوٹے عمل اور لیکن اجر دے اعتبار نہ بہت بڑے نے، اور اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر دی زبان دے اندر اس بات دا اعلان فرمایا۔ آقا علیہ السلام فرمان دینے ان اللہ کتب الحسنات والسیئات، آقا فرما دینے
اللہ پاک بندے دیاں نیکیاں اور برائیاں دوویں چیزاں لکھ لیندے نے. کس انداز دے نال اللہ پاک لکھ دے نے؟ ثم بین ذالک فمن ہم بحسنۃ. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات تے بندہ دل دے اندر ارادہ کردا ہے کہ میں اج فلاں کم کراں گا، اج میں فلاں عمل کراں گا تے اللہ رب العالمین دے ہاں نیک عمل کراں گا، اج میں فلاں دے ہاتھ تے صدقہ کراں گا، اج میں نفل پڑھن دا ارادہ رکھنا، اج فلاں دے نال نیکی کرن دا ارادہ رکھنا. بندے نے اپنے دل دے اندر گمان کیتا، ہلے نیکی نہیں کیتی. بندہ دل دے اندر خیال کردا ہے، نیک نیت دی تمنا کردا ہے، نیکی دی تمنا کردا ہے، سوچدا ہے کہ اج میں نماز پڑھاں گا لیکن نماز نہیں پڑھ سکدا. میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ پاک اس بندے نو نیکی دا ثواب عطا فرما دیندے نے. نیکی کیتی کوئی نہیں، صرف دل دے اندر ارادہ کیتا. بندہ صبح اٹھدا ہے یا رات نو سون لگیا اپنے بستر تے لیٹدا ہے اور دل دے اندر ارادہ کردا ہے کہ میں صبح فجر دی نماز جماعت دے نال پڑھاں گا. اس نو پتہ نہیں کہ صبح تک اس کی زندگی باقی ہے یا نہیں، لیکن اس نے ارادہ کر لیا. اللہ پاک نے اس دی نیکی دا اجر اس دے نامہ اعمال دے اندر لکھ دیتا. میرے محبوب پیغمبر فرماندے نے ثم بین ذالک فمن ہم بحسنۃ فلہ فلم يعملها كتب الله عز وجل عنده 10 حسنات. ایک بندہ او ہے جڑا بندہ ارادہ کردا ہے کہ میں اللہ دے راستے دے اندر صدقہ کراں گا، لیکن یہ بندہ اللہ دے راستے دے اندر صدقہ نہیں کردا. اللہ پاک اس دے نامہ مال دے اندر لکھی رکھ دیندے نے. پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر بندہ اپنے ارادے دے مطابق نیکی کر لیندا ہے. اللہ پاک فرماندے نے عندہ 10 حسنات. اللہ پاک ایک نیکی دے بدلے 10 نیکیاں لکھ دیندے نے. ایک نیکی دے بدلے اللہ پاک اس نو 10 نیکیاں عطا فرما دیندے نے. پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے الی 700 ضعف. پھر اللہ پاک اس دی نیکی نو 10 تو لے کے 700 گنا تک بڑھا دیندے نے. پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الی اضعاف کثیرۃ. اللہ پاک اس دی نیکی نو کئی ہزاراں گنا تک بڑھا دیندے نے. جتنا بندے دے دل دے اندر تقوی اور اعتقاد ہوئے گا اللہ پاک اس دے بدلے اس دی نیکی نو بڑھا دے جان گے. محبوب پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ایک بندے نو لیاندا جائے گا، اس دے نامہ اعمال کھولیا جائے گا، اس دے نامہ اعمال دے اندروں بہت بڑی نیکی نکلے گی. اے بندہ اللہ نو پوچھے گا اللہ اے تے میں نیکی نہیں سی کیتی. کہ اللہ پاک فرماندے نے اے میرے بندیا یاد کر فلاں موقع تے تو فلاں نیکی کیتی سی. اللہ پاک نے تیری اس نیکی نو اس قدر بڑھا دیتا کہ ایک ذرہ برابر نیکی جیڑی ہے آج پہاڑ دی مانت بن گئی ہے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے بھی فرمایا الی اضعاف کثیرہ. اللہ پاک نیکی نو کئی ہزاراں گنا تک بڑھا دیندے. اور ایک نیکی جدوں انسان وضو کردا ہے، وضو کرن تو بعد اگر وضو دی دعا مسنون الفاظ نال پڑھی جائے تو اس دا بھی آقا علیہ الصلوۃ والسلام نے بہت بڑا اجر ذکر فرمایا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے، نماز واسطے تیاری کردا ہے، اس نے سنت دے مطابق وضو کیتا، پھر وضو کرن تو بعد اپنی زبان دے اندروں ان الفاظ نو دہراندا ہے. جامعہ ترمذی دے اندر حدیث نقل ہے، آقا فرماندے نے بندہ اپنی زبان دے اندروں ان الفاظ دا ذکر کردا ہے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین.
جڑا بندہ وضو تو بعد دعا پڑھ دے اور نال پھر صحیح مسلم دے اندر روایت نقل ہے پھر بندہ انہا کلمات نو پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ اور صحیح بخاری دے اندر تھوڑے جے الفاظ اضافے دنال آقا فرما دینے جیڑا بندہ وضو تو بعد دعا پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ بندے نے وضو کیتا وضو کرن تو بعد اس نے کلمات پڑھے اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آقا علیہ السلام فرمان دینے انہیں کلمات پڑھ لے اللہ فتحت لہو ابواب الجنہ ایدے انہا کلمات پڑھن دی وجہ تو اللہ پاک ایدے واسطے جنت دے دروازے کھول دیں گے جنت دے کتنے دروازے کھول گے آقا علیہ السلام فرمان دینے السمانیہ جنت دے 8 دروازے اس بندے واسطے کھول دیتے جان گے اور آقا علیہ السلام فرما دینے یدخل من ایہا شائن جس دروازے دے اندروں چاہے جس دروازے دے اندروں اس دا دل کرے اے جنت دے اندر داخل ہو سکتا ہے چھوٹا جے عمل چند الفاظ وضو تو بعد پڑھو اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیں دینے کتنا پیارا عمل ہے زبان نو تھوڑی دی تکلیف دینی اجر کتنا بڑا ہے آئیے دوسرا عمل کسے مسلمان پائی دی نماز جنازہ ادا کرنا محبوب پیغمبر نے فرمایا المسلم اخو المسلم مسلمان دا پائیے اور ایک مسلمان دے دوسرے مسلمان تے 6 حق نے اور 6واں اور آخری حق جڑا میرے محبوب پیغمبر نے ذکر فرمایا کہ اپنے مسلمان پائی دی نماز جنازہ نو ادا کرنا نماز جنازہ جڑا بندہ ادا کر دے اپنے مسلمان پائی دی میت آ کے خلوص دل دے نال نماز جنازہ پڑھ دے آقا علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے اذا صلیتم علی المیت فاخلصوا له الدعاء جس وقت اپنے پائیدی میت حاضر ہو جس وقت اپنے پائیدہ نماز جنازہ ادا کرنوا سے آؤ محبوب پیغمبر فرمان دینے خلوص نیت دنال دعا کریا کرو جس وقت بندہ بے لوس ہو کے اپنے مسلمان پائیدی نماز جنازہ پڑھ دائے آقا علیہ السلام فرمان دینے صحیح مسلم دے اندر روایت نہ کرے من صلی علی جنازت فلہو قیرات آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اپنے کسے مسلمان پائی دی نماز جنازہ خلوص نیت دنال پڑھ دائے اس دا نماز جنازہ پڑھندہ مقصد ہے میت دے اہل خانہ نو چہرہ وکھانا نہیں رشتہ داری تے برادری نبانا نہیں صرف اس واسطے جنازہ پڑھن واسطے آیا ہوئے کہ میں نو میرے رشتہ دار ویکھ لین جب میت دے پہن پائی دیکھ لین کسے تعلق تے واسطے دے نال کہ دنیا دے مفاد دی خاطر اگر نماز جنازہ پڑھنا آیا ہوئے گا اس نو کوئی اجر و ثواب نہیں دیتا جائے گا اگر بندہ صحیح معنیاں دے اندر خلوص نیت دے نال اپنے مسلمان دے پائی دی میت تے نماز جنازہ پڑھنوا سے حاضر ہوئے گا تے محبوب پیغمبر فرمان دینے ہیں فَلَهُ قِيرَاتٌ اس بندے نو ایک قرات ثواب عطا کر دیتا جائے گا آقا علیہ السلام نے جس وقت اس حدیث نو ذکر کیتا صحابہ فرمان لگے اے اللہ دے پیغمبر قرات کی چیز ہے قرات کے سیدھ کو کیا جاندہ ہے
تے محبوب پیغمبر فرماندے نے القراۃ مثل احد، ایک قرات احد پہاڑ دے برابر ہے، اتنا اجر و ثواب۔ نماز جنازہ مسلمان پائی دا حق ہے، اور اگر بندہ خلوص نیت نال خالص ہو کے اپنے مسلمان پائی دی نماز جنازہ پڑھن واسطے حاضر ہو جاندا ہے، احد پہاڑ جتنا ثواب عطا کر دیتا جاندا ہے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا فَإِن شَهِدَ دَفْنَهَا فَلَهُ قِرَاطَانِ، جیڑا بندہ میت نو دفن کر کے، میت نو قبر دے اندر اتار کے، میت تے مٹی پا کے دعا کر کے آندا ہے، آقا فرماندے نے اللہ پاک اس بندے نو 2 قرات ثواب عطا فرما دیندے نے۔ کتنا چھوٹا جے عمل اور اجر کتنا بڑا کہ نیکی کر لے انسان ارادہ کر لے کہ اللہ پاک نیکی لکھ دیندے نے۔ اور پھر جس طرح محبوب پیغمبر دی حدیث نو ذکر کیتا کہ جیڑا بندہ خلوص نیت دے نال ایک نیکی کردا ہے، اللہ پاک اس نو 10 نیکیاں دا ثواب عطا فرما دے۔ اگر خلوص نیت دے نال نماز جنازہ پڑھیا ایک قرات، یعنی اللہ پاک اس نو بڑھا کے 10 قرات دے برابر یا 700 گنا تک بڑھا کے اور کئی ہزار گنا تک بڑھا کے اللہ پاک اجر و ثواب عطا فرمان گے۔ لیکن افسوس ہے ساڈے اس معاشرے تے، ساڈا اگر کوئی پہن پائی، کوئی رشتہ دار، کوئی محلے دار فوت ہو جائے، ساڈا جنازہ پڑھنا صرف لوگاں نو دکھلاوا ہے کہ فلاں ساڈے جنازے تے آیا، اسی اس دے جنازے تے پہنچے ہیں تاکہ گھر والے ساڈا چہرہ دیکھ لین۔ اور اکثر لوگ تعزیت اس اعتبار دے نال جاندے نے، جنازے دے اندر شرکت نہیں کردے، جنازے تو بعد جا کے کہ اسی جا کے بیٹھیں گے پتہ چل جائے گا کہ فلاں بندہ تعزیت واسطے آیا۔ آئیے اگر تسی بعد چو تعزیت واسطے جاندے ہو، اگر کسی شرعی مجبوری دی وجہ تو جاندے ہو تے ٹھیک ہے، ورنہ اصل حق میت دا اس لیے نماز جنازہ دے اندر شرکت کرنا ہے۔ اور نماز جنازہ دے اندر شریک ہونا صرف چہرہ دکھانا مقصد نہ ہوئے، بلکہ اللہ دی رضا دی خاطر آقا علیہ السلام صحابہ کرام نو درس دے رہے نے، سوال و جواب ہو رہے نے۔ محبوب پیغمبر فرماندے نے اج کیڑا بندہ جس نے روزہ رکھیا، حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے، آقا فرماندے نے کیڑا بندہ جس نے آج ساریاں نمازاں پڑھیا، حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے، آقا علیہ السلام نے فرمایا کیڑا بندہ ہے جس نے آج روزہ رکھیا، حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے، محبوب پیغمبر نے فرمایا کیڑا بندہ ہے جس نے آج صدقہ کیتا، حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے۔ پھر آقا علیہ السلام نے آخر تے پوچھیا آج کیڑا بندہ ہے جس نے نماز جنازہ ادا کیتی، حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے۔ محبوب پیغمبر نے فرمایا اگر کوئی بندہ کسے جان پہچان تو بغیر کسے دی نماز جنازہ پڑھ دے، اللہ پاک اس دے اجر نو کئی گنا تک بڑھا دینا۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک سانو صحیح معنی دے اندر اپنے مسلمان پائیاں دی نماز جنازہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور جنت دی خواہش چھوٹے چھوٹے عمل نے بندے دے دل دے اندر جدو انسان پیدا ہوندا ہے، بچہ ہے، بوڑھا ہے، جوان ہے، مرد ہے، عورت ہے، کلمہ گو ہر بندے دی چاہت ہے کہ اللہ پاک مینوں جنت عطا فرما دے۔ ہر بندہ یہ چاہتا ہے اللہ پاک مینوں جہنم تو نجات عطا فرما دے، اللہ پاک مینوں جنت عطا فرما دے۔ لیکن ساڈے اعمال چاہے جنت جان دے اعمال دی موافقت کرن یا نہ کرن، اسی نیکی دے کم کریے یا نہ کریے، اسی لوگاں دے نال ظلم و زیادتی کر دے رہیے، لیکن ساڈی خواہش جنت دے اندر جان دی ہے، جہنم تو پناہ منگن دی ہے، جہنم تو بچن دی ہے۔ آئیے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چاہندا ہے اللہ پاک مینوں جہنم دی اگ تو پناہ عطا فرما دے، اللہ پاک مینوں جنت دے اندر داخل فرما دے۔ جامعہ ترمذی دے اندر حدیث نقل ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے من سأل اللہ الجنت ثلاث مرات، جیڑا بندہ ایک دن دے اندر 3 مرتبہ اللہ دے کولو جنت دا سوال کردا ہے، جیڑا بندہ
بندہ ایک دن دے اندر 3 مرتبہ اللہ دے سامنے جنت دا سوال کردا ہے. پہلی مرتبہ سوال کیتا اے اللہ مینوں جنت عطا فرما دے. دوسری مرتبہ سوال کیتا اے اللہ مینوں اپنی جنت دا مہمان بنا دے. تیسرے نمبر یہ اللہ دے کولو سوال کردا ہے اے اللہ مینوں جنت عطا فرما دے. میرے محبوب پیغمبر فرماندے نے جنت خود اس بندے واسطے اللہ دے کولو دعا کر دیے. اللہم جنت اللہ پاک نو کہندی ہے اللہم ادخلہ الجنت. اے اللہ اس بندے نو جنت دے اندر داخل فرما دے. جیڑا بندہ دن دے اندر 3 مرتبہ ان الفاظ دے نال اللہ دے کولو دعا کردا ہے اللہم انی اسألک الجنت. اے اللہ میں تیرے کولو جنت دا سوال کرنا. اے اللہ میں تیرے کولو جنت دی فریاد کرنا. اس بندے واسطے اللہ دی جنت خود دعا کر دیے. اے اللہ اس بندے نو جنت دے اندر داخل فرما دے. پھر آقا علیہ السلام نے فرمایا وَمِنَ اسْتَجَارَ مِنَ النَّارِ 3 مرات. آقا فرماندے نے جیڑا بندہ ایک دن اندر 3 مرتبہ جہنم دی اگ دے کولو اللہ دے کولو پناہ منگدا ہے. آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ ان الفاظ دے نال اللہ دے کولو اپنے گناہاں دی پناہ منگدا ہے, اپنے گناہاں دی معافی منگدا ہے, جہنم دی اگ تو پناہ منگدا ہے اللہم اجرنی من النار. اللہم اجرنی من النار. اللہم اجرنی من النار. اے اللہ مینوں جہنم دی اگ تو پناہ عطا فرما. آقا علیہ السلام فرماندے نے قالت النار. جہنم خود اللہ دے کولو یہ سوال کرے گی اللہم اجرہ من النار. اے اللہ اس بندے نو جہنم دی اگ تو پناہ عطا فرما دے. چھوٹا جہا عمل 3 دفعہ جنت دا سوال کرو, 3 دفعہ جہنم تو پناہ منگو, جنت خود سوال کرے گی, جہنم خود اپنی آگ تو پناہ واسطے اللہ دے کولو دعا کرے گی. یہ چھوٹا جہا عمل ہے. اور آئیے اگلا عمل محبوب پیغمبر نے فرمایا کہ اتقوا النار ولو بشق تمرۃ. اپنی زندگی دے اندر تھوڑا جا صدقہ اس نیت دے نال کریا کرو, چاہے ایک کھجور دا ٹکڑا ہوئے کہ اللہ اے صدقہ اے کھجور دا ٹکڑا میں اس واسطے صدقہ کر رہا کہ اللہ مینوں جہنم دی اگ تو پناہ عطا فرما. جہنم تو بچن واسطے, جہنم تو پناہ منگن واسطے ایک کھجور دا ٹکڑا اگر صدقہ کیتا ہوئے گا کل قیامت والے دن جس وقت اللہ پاک اپنے بندے دے کو سوال کریں گے. آقا علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ پاک اپنے بندے دے کولو سوال کرن گے اے میرے بندیا تینو دنیا دے اندر زندگی عطا فرمائی, اے میرے بندیا دنیا دے اندر تینو صحت اور تندرستی عطا فرمائی. اللہ پاک اپنے بندے دے کولو سوال کرن گے تینو میں دنیا دے اندر نظر صحیح سلامت عطا فرمائی, تینو قوت سماعت صحیح سلامت عطا فرمائی ہے, تینو کھان واسطے ذائقہ چکھن واسطے زبان عطا فرمائی ہے, سانس لین واسطے نک عطا فرمایا, تیرے ہاتھ پیر نو صحیح سلامت پیدا فرمایا, تیرے جسم دے ہر اعضاء نو میں صحیح سلامت پیدا فرمایا. آقا فرماندے نے اللہ سوال کرن گے اے میرے بندیا آج کوئی ایک ایسا عمل دس لے کہ جیڑا عمل تو خالص میری رضا واسطے کر کے آیا میں تینوں جہنم تو آزاد کر دیا. آقا فرماندے نے اس وقت اگر ایک کھجور جس کی کوئی قدر و قیمت نہیں ایک کھجور دے برابر اس نیت دے نال اگر صدقہ کیتا ہوئے گا اے اللہ جہنم دی اگ تو بچن واسطے اے کھجور تیرے راستے دے اندر میں صدقہ کر لگا تے قیامت والے دن ایک کھجور دا ٹکڑا انسان نو جہنم تو بچا کے جنت دے اندر لے جائے گا. اور آقا علیہ السلام نے فرمایا
صدقہ کرنا کتنا بڑا عمل ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے، من انفق زوجین، جیڑا بندہ جوڑا جوڑا صدقہ کرے گا، قیامت والے دن اللہ پاک اینو خود آواز لگا کے جنت دے اندر داخلہ عطا فرما دیں گے۔ جنت دے 8 دروازے۔ پہلا عمل کیے کہ بندہ وضو تو بعد کلمہ شہادت اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اس کلمہ نو ایک دفعہ پڑھ لوے اور یاد رکھو اس کلمے نو پڑھ دیا ہویا آسمان دی طرف انگلی کرنا صحیح حدیث تو ثابت نہیں۔ اگر یہ الفاظ سنت دے مطابق بندہ پڑھے گا، اللہ پاک قیامت والے دن ایدے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے، جس دروازے تو ایدے دل چاہے گا جنت دے اندر داخل ہو جائے گا۔ دوسرے نمبر تے جڑا مسلمان پائیدہ جنازہ پڑھے گا اور دفن ہون دے اندر شامل ہو جائے گا، اینو دفنائے گا، اس نو بھی 2 قرات ثواب عطا کر دیتے جان گے۔ اور تیسرے نمبر تے جڑا بندہ انسان جنت دی خواہش کرے گا، 3 مرتبہ جنت دا سوال کرے گا، اللہ پاک انہوں جنت عطا فرما دیں گے۔ جڑا بندہ 3 مرتبہ جہنم تو پناہ منگے گا، اللہ پاک اس بندے نو جہنم تو آزادی عطا فرما دیں گے۔ چوتھے نمبر تے جیڑا بندہ ایک کھجور جتنا صدقہ جہنم دی آگ تو پناہ واسطے کرے گا، اللہ پاک اس کھجور دے بدلے اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اور 5واں عمل کسے قسم دا صدقہ، آقا نے فرمایا کہ من انفق زوجین، جیڑا بھی صدقہ کرنا ہے جوڑے دی شکل دے اندر کرنا ہے، توڑا صدقہ کرنا ہے، او دا اجر کی ہوئے گا۔ آقا علیہ السلام فرما دینے کہ جس وقت قیامت دا دن ہوئے گا، اللہ پاک غصے دے اندر اور جلال دے اندر ہوں گے، اللہ پاک ہر عمل دا جائزہ لیں گے۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، اگر ذرہ برابر نیکی کیتی ہوئے گی اس دا بھی جزا مل جائے گی، اگر ایک ذرہ برابر گناہ کیتا ہوئے گا اس دی سزا مل جائے گی۔ اللہ پاک حساب و کتاب نو دیکھ رہے ہوں گے، فرشتے سارے حساب و کتاب دے اندر مشغول ہوں گے، اللہ پاک آواز لگان گے، دعی من باب الصلاۃ، نمازی بندے نو باب الصلاۃ دے اندروں آواز لگائی جائے گی، باب الصلاۃ دے اندروں نمازی بندے نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ پھر میرے محبوب پیغمبر فرما دینے، دعی من باب الجہاد، مجاہد بندہ اللہ دے راستے دے اندر اپنی جال اور مال نو پیش کرنے والا، اینو باب الجہاد دے جنت دے دروازے اندروں آواز لگائی جائے گی، اینو باب الجہاد دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا۔ اسی طرح روزے دار بندہ باب الریان دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا۔ آقا علیہ السلام فرمان دینے، جنت دا ایک مخصوص دروازہ ہے جس دا نام باب الصدقہ ہے، اور قیامت والے دن جڑا بندہ جوڑا جوڑا صدقہ کرے گا، آقا علیہ السلام فرمان دینے، دعی من باب الصدقہ، اس نو باب الصدقہ دے اندروں آواز لگائی جائے گی اور باب الصدقہ دے اندروں جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ یہ اس بندے واسطے جس نے ڈبل صدقہ کرنا ہے، جوڑا کرنا ہے۔ عام تسی صدقہ کرنے ہیں لیکن جڑا اللہ دے راستے دے اندر جوڑا بنا کے خرچ کرے گا، اللہ پاک اس بندے نو قیامت والے دن باب الصدقہ دے اندروں آواز لگان گے اور جنت دے اندر داخل فرما دیں گے۔ یہ 5 عمل چھوٹے چھوٹے جنہ دا اجر و ثواب بہت زیادہ ہے۔ زندگی دے اندر محبوب پیغمبر نے بے شمار ایسے اعمال دا ذکر کیتا جڑے بالکل چھوٹے چھوٹے نے، اعمال دے اندر وزن دے اندر جنت دے اندر جان واسطے انتہائی آسان نے۔ اس واسطے یہ زندگی اللہ دی نعمت ہے، اللہ پاک نے سانو اپنی عبادت واسطے پیدا کیتا اور سانو عبادت دے اندر ہمیشہ مشغول رہنا چاہیے، ہر اس عمل دی تلاش کرنی چاہیے جڑا عمل سانو جنت دے اندر لے جائے۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔